یہ ذرا دوسری روایت سنیے جو جامع ترمذی اور صحیح البخاری دے اندر ہے. حضرت معقل بن یسار رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں اپنی بہن دی کیتی شادی ایک نوجوان دے نال, انہاں دا ہو گیا آپس اندر اختلاف, جبکہ میری بہن نیک بھی سی, نیک سیرت بھی سی اور کردار دی بھی اچھی سی اور اخلاق دی اچھی. جس وقت ہو گیا نکاح, تھوڑا جے عرصہ گزریا, اس جوان نے بھی دے دیتی ہے طلاق. جدو طلاق دیتی ہے نا, وہ طلاق تو بعد اس نے رابطہ نہ کیتا. میں سوچیا ابھی میں قسم چک لی اللہ دی قسمیں, بالکل اگر کوئی انہاں دا پیغام آئے میں انہاں دے نال رجوع نہیں کراں گا, واپسی رجوع کر کے اپنی بہن نو نہیں بھیجاں گا, نویں جگہ تے نکاح کراں گا. جدو چک لی نا قسم تے عدت پوری گزر گئی, 3 ماہ گزر گئے تے او معقل بن یسار رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ او جڑا میرا بہنوئی سی نا, میری بہن دا خامن سیگا, اس نے دوبارہ پیغام بھیجیا کہ میرے نال جڑا نا رجوع کروا دیو, یا اگر نکاح ہوندا ہے نکاح کروا دیو. پھر میں آکھیا بھی اللہ دی قسم تیرے نال اپنی بہن نو نہیں توراں گا, کیوں میری بہن نے کچھ کیتا نہیں, تو طلاق دے چھڑی ہے. جس وقت قسم چکی اللہ پاک نے قرآن پاک سورہ بقرہ دی آیت نمبر 234 نازل فرمائی, فرمایا وَإِذَا طَلَّقْتُمُ النِّسَاءَ, جدو تساں اپنی بیویاں نو طلاق دے دیو, عدت انہاں دی گزر جائے, ایک طلاق دین تو بعد عدت گزر جائے, اگر او پہلے خامد دے نال جانا چاہے, نویں حق مہر دے نال نکاح کرنا چاہے تے جان دیو, انہاں نو روکو نا. جدو قرآن پاک دی آیت نازل ہوئی, سیدنا معقل بن یسار رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے پھر میرے دل نو تسلی ہو گئی, دوبارہ میں پھر اسے دے نال نویں حق مہر دے نال نکاح کر چھڑے ہے.